قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله صدق الله خالقنا العظيم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی تنہائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس و مقدس و برکات تے خاص ہے، جو ساری کائنات دا خالق مالک رازق ہے، لجپال غوث اعظم دستگیر حاجت روا مشکل کشا، ساری کائنات دیاں بگڑیاں بنانے والا اور ڈبیاں تارنے والا ہے، فعال لما یرید ہے، علیم بذات الصدور ہے، علی کل شیء قدیر ہے، لا تعداد بے شمار بے حد و حساب صلاۃ و سلام ہون امام کائنات، امام الانبیاء فخر الانبیاء، امام اعظم، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس و مقدس و برکات ہے۔ واجب الاحترام سامعین ذی وقار، اے اج دا ساڈا تربیتی پروگرام اور ان دی تربیتی نشست ملک دے اندر ایک فتنہ ہے انکار حدیث، کہ لوگ سرگرم نے اس بات دے اوپر کہ دین دے اندر معاذ اللہ حدیث دی کوئی اہمیت نہیں، حدیث دی ضرورت نہیں، حدیثاں معاذ اللہ تبدیل ہو چکیاں نے، اس واسطے سانو صرف قرآن تے ہی رہنا چاہیے۔ اور بہت سارے سادہ مزاج لوگ وہ اس بہکاوے دے اندر آ جاندے نے کہ واقعتاً انہاں دی بات ٹھیک ہے، انہاں دے دلائل بھی قرآن مجید دے اندروں ہی نے، اور انشاءاللہ اندے تے تفصیلی گفتگو تے پروفیسر عدیل احمد گرجاکی صاحب حفظہ اللہ تعالی او فرمان گے۔ میں صرف تہاڈا ذہن بنان واسطے چند ایک باتاں تساں احباب دے سامنے رکھاں گا انشاءاللہ۔ میرے بھائیوں، دوستوں اور بزرگوں، سب تو پہلے یہ بات ذہن دے اندر رکھنے دی ضرورت ہے کہ بندہ ان دے بہکاوے دے اندر کدوں آتا ہے، کہ بندے نو جدوں یہ کہا جاتا ہے کہ قرآن ہی کافی ہے، اور حدیث دی ضرورت نہیں، اور یہ ثابت کرن واسطے یہ دلائل دیتے جاندے نے گویا قرآن ایک ہور چیز ہے اور حدیث اندے تو الگ ہے۔ سب تو پہلے یہ ذہن دے اندر یہ بات رکھو، قرآن بھی اللہ دی وحی ہے، حدیث بھی اللہ دی وحی ہے۔ ایک ہے اللہ دی ذات، ایک ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات۔ اللہ دی ذات ہو رہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات ہو رہے، ذاتاں جدا جدا نے، لیکن اللہ اور اللہ دے رسول دی بات جدا نہیں، بات ایک ہی ہے۔ اور جتنی دیر تک
اسی اللہ اور اللہ دے رسول دی بات نو ایک تصور نہیں کران گے اور اپنے دل دے اندر اپنے محبوب پیغمبر دی محبت نو جگہ نہیں دیاں گے، پھر اے لوگ ساڑھے دلاں دے اندروں پہلا سٹیپ نبی پاک علیہ السلام دی بات دی محبت ختم کرن گے، پھر اس تو بعد نبی پاک دی ذات دی محبت بھی چلی جائے گی، اور جدو ایک کم ہو گیا پھر اسی مسلمان نہیں رواں گے۔ اور دشمن یہی چاہتا ہے کہ اسلام تو انہاں نو دور کیتا جائے۔ آؤنا اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اگر نبی دی بات اور اللہ دی بات ہور ہوندی اللہ اندے واسطے کو علیحدہ جملہ لے کے آندے، لیکن مال کے کائنات نے کی ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ جدو کوئی اہم بات ہوئے، انتہائی اہم ترین بات، پھر اللہ ذوالجلال اپنے محبوب پیغمبر کو اعلان کروان دے نے، ایتھے بات بڑی اہم ہے۔ اس واسطے اللہ ڈائریکٹ مخاطب نہیں بلکہ اپنے محبوب پیغمبر نو مخاطب نہیں کہ سونے پیغمبر جی تسی اعلان کر کے دسو، گویا کہ اللہ دا پیغمبر اللہ دی بات کرن لگے ہیں اور اللہ دی بات کی ہے، فرمایا قل ان کنتم تحبون اللہ، اوے دنیا دے اندر زندگی گزارن والے ہو لوگوں، تسی نماز پڑھ دے ہو اس واسطے کہ اللہ دے محبوب بن جائیے، ذکر اذکار کر دے ہو تاکہ اللہ دے محبوب بندے بن جائیے، صدقہ خیرات اللہ دے محبوب بنن واسطے، زکاة اللہ دا محبوب بندہ بنن واسطے۔ لیکن مال کے کائنات نے جڑا فلسفہ جڑا کلیہ قرآن دے اندر دسیا، فرمایا اللہ دے محبوب بندے بننا چاہتے ہو فاتبعونی یحببکم اللہ، پھر تسی اللہ دے پیغمبر دے نال محبت کرو، جدوں پیغمبر دے نال محبت کرو گے اللہ تانوں اپنا محبوب بندہ بنا لوے گا۔ اللہ نال محبت کرنی ہے تے محبوب پیغمبر نال محبت کرنی ہوئے گی۔ پھر آؤ نا دنیا دے اندر بندے نو جندے نال محبت ہو جائے، اندیاں اداواں چنگیاں لگ دیاں نے، اندیاں باتاں چنگیاں لگ دیاں نے، اندے گفتگو دا انداز چنگا لگدا ہے، پھر گفتگو دا انداز اچھا، اداواں اچھیاں، پھر بندہ انہوں اپنان دیاں کوششاں کردا ہے، اپنان دیاں کوششاں، پھر جنہوں دل دے اندر محبت آ جائے پھر بندہ ان دی ایک بات نو ماندا ہے، تسلیم کردا ہے۔ مینوں بات یاد آ گئی، سلطان محمود غزنوی اپنی جنگاں لڑدا لڑدا جدوں ملتان دے علاقے دے اندر پہنچیا، اپنے قافلے تو جدا ہو گیا، قافلے تو علیحدہ ہو گیا تے ایک باغ دے کول پہنچ جاندے نے۔ اس باغ دا مالی اوندا نام ہے ایاز۔ باغ دے مالی کول پہنچ گئے، کہنے لگے مینوں پیاس لگی ہے۔ اس مالی نے پہچان لیا اس سلطان محمود غزنوی اپنے لشکر تو علیحدہ ہو گئے، ایتھے کیویں آ گیا؟ بادشاہ نو بٹھایا، بادشاہ نو اپنی جگہ تے بٹھان تو بعد ایک گلاس لے کے آیا، برتن لے کے آیا تے بادشاہ دے سامنے ایک امبا دے درخت دے اوپروں ایک امب نو توڑیا، امب نو توڑ کے گلاس دے اندر نچوڑدا ہے، ایک کی امب دے نال پورا گلاس بھر گیا۔ سلطان محمود غزنوی نے گلاس پکڑیا، انہوں نوش کیتا، ذائقہ بڑا پیارا، ٹیسٹ بڑا پیارا، لذت بڑی پیاری، پھر برکت دے گلی کے امب دے اندر ایک امب دے نال ہی برتن بھر گیا۔ ذہن دے اندر خیال آیا ایڈا قیمتی باغ یہ تے حکومت کی ملکیت ہونا چاہیے یا ان دے اوپر ٹیکس بڑا زیادہ لگنا چاہیے؟ یہ بات بادشاہ نے ذہن دے اندر رکھی، ذہن دے اندر یہ بات آئی، بادشاہ نو پھر پیاس دی شدت محسوس ہوئی کہ ایک گلاس ہور تیار کر۔ ان ایاز نے اسے درخت تو اسے سائز دا ایک ہور امب توڑیا،
ہن برتن دے اندر نچوڑیا لیکن اس ایک امب دے نال برتن نہیں بھریا، پھر دوسرا، پھر تیسرا امب، برتن بھر گیا، لے کے آ گیا سلطان دے کول، لو جی پیو۔ سلطان کہنے لگیا باغ دے مالیا مینو یہ بات دس وجہ کیا ہے؟ درخت ایک ہی، سائز ایک ہی، امب بھی اتوں توڑیا، پہلے ایک دن نال ہی بھر گیا، ان تیناں دے نال بمشکل بھریا، وجہ کیا ہے؟ تے باغ دا مالی ایاز کہن لگیا کہ جدوں بادشاہاں دیاں نیتاں وچ فطور آ جائے ادو پھر نحوستاں چھا جاندیاں نے، خیر و برکت ختم ہو جاندی۔ جدو ارباب اختیار دیاں نیتاں خراب ہو جان، نیتاں خراب نے تے مہنگائی ہے نا۔ ارباب اختیار دیاں نیتاں دیکھ لو، جیڑا بھی آندا ہے اپنا ہی گھر بھرن بہ جاندا ہے، جیڑا آندا ہے اپنی ہی فکراں، سارے چور ڈاکو ایک پلیٹ فارم تے کٹھے، جیڑا پہلے دوسرے نو ڈاکو کہندا سی اونوں ڈاکو اونوں ڈاکو، اج سارے کٹھے ہو کے ایک ہور نو ڈاکو، او لیدا ہے گا انہاں نو ڈاکو۔ نیتاں دا فطور ہے، خیر و برکت ختم، مہنگائی زیادہ، غربت زیادہ۔ انہیں کیا جدو ارباب اختیار حکمران دی نیت فطور آ جائے اللہ برکت ختم کر دیندا ہے۔ سلطان محمود غزنوی نو اس مالی دی ایک گل ایڈی چنگی لگی، انہوں اپنا مشیر خاص بنا لیا، مشیر خاص۔ ہن وزراء جڑے پہلے تو دربار دے اندر موجود نے، جنہاں نے سلطان محمود غزنوی دے نال جنگاں لڑیاں، اینا وقت صرف کیتا، ہن سلطان محمود غزنوی انہاں نو ایڈی اہمیت نہیں دیندا۔ اے باغ دا مالی ایاز ہر مشورہ اندے نال، ہر مشاورت اندے نال، دربار دے اندر ایاز نو بڑا پروٹوکول ملدا ہے۔ ان وزیراں نے حسد کرنا شروع کر دیتا، حسد کرنا شروع کر دیتا، اس باغ دے مالی تو حسد، ان موقع دی تلاش دے اندر نے کہ انہوں کسی طرح پھسایا جائے۔ بادشاہ دے کن پرنے شروع کر دیتے ہو، بادشاہ سلامت، تسی کیڑے جناب ایک جنبی دے پیچھے لگ پئے ہو، وہ سارے مشورے یہ سیاس دے نال کر دے ہو، ان دے نال مشورے کر دے ہو، یہ تے تہاڈا لالچی بندہ کسے دن تانوں مروا دے گا، لالچ دے اندر آ کے دشمناں دے نال ساز باز کر کے تیرا تختہ الٹ دے گا، اے تیرا خیر خواہ نہیں، اے تیرا بدخواہ ہے، ان دے نال ایڈی قربت نہ ودا، ان دے نال ایڈا پیار نہ جتا، ایڈی محبت نہ کر۔ سلطان محمود غزنوی نے کہا اے بھی تے میرے پرانے نے، گل انہاں دی بھی غلط نہیں ہو سکتی، کیوں نہ مشاہدہ کر لئیے، کہنا امتحان لے کے ویکھ لئیے، پتہ لگ جائے گا کنہ کو مخلص ہے تے کنہ کو دل دے اندر اندے فطور ہے۔ امتحان لین لگیا، کیا کہ کل نو سارے آیا جب وزیراں نو بلایا، مشیراں نو بلایا، سلطان محمود غزنوی جڑا تاج پہنیا کردا سی، اس تاج دی زینت جڑا سب تو قیمتی ہیرا سلطان محمود غزنوی اتاریا، اپنے تخت دے اوپر رکھ دیتا، ہتھوڑی نال رکھ دیتی، واری واری وزیراں نو بلایا، آؤ نا میرے تاج دی زینت، میرے تاج دی رونق، میرے تاج دی شان، اس ہیرے نو پکڑ کے توڑو۔ وزیر آیا، آ کے کہنے لگے بادشاہ سلامت، ساڑی انی جرت کہ اسی اپنے ہتھاں دے نال ہی اپنے بادشاہ دے تاج دی شان و شوکت نو کیویں ختم کر سکنے ہیں؟ سارے وزیراں دا مشیراں دا یہی جواب، اے جواب دے کے اپنی اپنی نشست تے بیٹھ گئے۔ اخیر دے اندر واری آ گئی ایاز دی، ایاز آ کے نو ختم کر۔ ایاز آیا، بالکل نہیں بولیا، اعتراض نہیں کیتا، تھوڑی پکڑی ہیرے نو ریزہ ریزہ کر دیتا۔ سارے پریشان، کہنے لگے بس ایاز گیا آج۔ بادشاہ گرجدار آواز نال بولے ہوئے ایاز ایک ہی کر دیتا، میرے تاج دی زینت، میرے تاج دی شان و شوکت تو پکڑ کے انہوں ریزہ ریزہ کر دیتا ہے۔ ایاز دا جواب سنیا جے اور اپنے دل دیاں تختیاں تے نوٹ کر کے لے جائے آجے۔
ایاز نے اس ایک بادشاہ واسطے جواب کی دیتا اور ساڑھے نعرے بڑے نے. ہم عاشق رسول تو بہت بڑے ہیں، اسی جناب پورا مہینہ بڑے نعرے لا کے گزاری دا، لیکن ان دیکھنا ہے پے گا ساڑھی محبت کنی کوئے. ایاز کہنے لگیا بادشاہ سلامت، تہاڈا حکم آیا کہ اس ہیرے نو توڑ دیو. بادشاہ مینوں نہیں پتہ اندر رزلٹ کی نکلے گا، میں تے تیرا حکم سنیا تے اس ہیرے نو توڑ دیتا ہے. اس ہیرے دی تے وقت ہی کوئی نہیں. اے بادشاہ سلامت، تو مینوں اگر حکم دیندا تیرے حکم تے میں پوری دنیا توڑ کے رکھ دیندا. سلطان محمود غزنوی نے کہا وزیرو او مشیرو، اوے سن لیا جے میں ایاز نو اپنے قریب کیوں رکھنا، میری اندے نال محبت کیوں ہے؟ اس واسطے کہ انہیں کدی میرے فیصلے تے اعتراض نہیں کیتا، انہیں میری بات تے کدی ناگواری دا اظہار نہیں کیتا. آؤ اللہ ذوالجلال بھی یہی مطالبہ کر دینے اپنے مومن بندیاں تو کہ اے مومنو، اگر تسی چاہتے ہو کہ اللہ ذوالجلال دے محبوب بندے بن جائیے اور اللہ مینوں اور تانوں اپنا محبوب بندہ بنا لے، پھر کرنا کیے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. او اللہ دے محبوب بندے بننا چاہتے ہو پھر اللہ دے محبوب دے نال محبتاں لگا لو. او سوات رسا سرے دے گن اپنی بات مکمل کرا. مسلمان نو قرآن نہ دے نیڑے آؤ، اے قرآن دے نال آئیاں بہاراں. مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آئیاں بہاراں. پیغام الہو جنا سین لایا، نبی نال رل کے تے لٹیاں بہاراں. میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل اس پیارے تو صدقے. تو قرآن دے نال دل نو لگا لے، تو قرآن دے نال دل نو لگا لے. قرآن دے وچ منافع ہزاراں. الحمدللہ ساڈے مہمان خطیب پروفیسر عدیل احمد گرجاکی صاحب اللہ دی رحمت دے نال تشریف لے آ چکے نے. جتنی دیر تک وہ نماز ادا کرتے ہیں ساڑھے نوجوان خطیب صاحبزادہ حافظ محمد طلحہ یزدانی صاحب، میں انہوں نے التماس کرنا ہوں مائک تیان تے چند ایک منٹاں تک جتنی دیر تک حضرت حافظ صاحب نماز ادا کرتے ہیں تو احباب دے سامنے اپنی حاضری لگوان. فضیلت الشیخ حضرت مولانا محمد طلحہ یزدانی صاحب.